الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. پڑھیے الصلاۃ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. پھر پڑھیں الصلاۃ اصحابک یا خاتم النبیین. گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بچپن تو لگ کے ہون تک عہد طفولیت، لڑکپن، عہد شباب، اسکول کالج یونیورسٹی اسی ایک سٹوری بار بار ٹیچرز کولوں پڑھ دے رہے، مختلف زباناں تختیاں تے سلیٹاں تے کاپیز تے لکھ دے رہے. گریڈ از کرس، گریڈی ڈوگ، تین دوستوں کی داستان، جدا اخلاقی سبق مورل ہندا سی لالچ بری بلا ہے. ہزاروں مرتبہ سی یہ گلاں اپنے ہتھاں نال لکھیاں، پڑھیاں، پڑھ کے سنائیاں، لیکن اسی اس جملے دی گہرائی نو سمجھن دی کوشش نہیں کیتی اور اس حقیقت نو، اس راز نو پان دی کوشش ہی نہیں کیتی کہ آخر لالچ کی ہندے اور بری بلا کیوں ہندے. اج دے خطاب وچ آپ احباب
قرآن و حدیث دے اجالیاں اس چیز نو اپنے نال لے کے جاؤ گے، اس حقیقت نو زندگی بھر دا سرمایہ سمجھ کے اپنے نال رکھو گے۔ لالچ دے لغوی اور اصطلاحی معنی کی نے؟ لالچ ایک امتحان اور بری بلا کیوں ہے؟ فرسٹ آف آل اس چیز نو سمجھن دی ضرورت ہے کہ لالچ کہندے کنوں نے؟ عرف عام کسی چیز دی شدید خواہش ناجائز طریقے نال بندہ پوری کرنا چاہے، اس چاہت نو لفظ لالچ نال تعبیر کیتا جاتا ہے۔ عربی زبان میری ناقص معلومات دے مطابق قرآن اور حدیث پاک دے اندر قریب 3 الفاظ لالچ نو تعبیر کرن واسطے استعمال اچ لے آندے گئے نے۔ لفظ شح، شین ڈبل ہا، شہن دا معنی لالچ ہوندا ہے، او خواہش جڑی بندہ ناجائز طریقے نال پوری کرنا چاہے اور بار بار اس خواہش نو بندہ کرنا اپنی عادت بنا لوے۔ قرآن پاک دے اندر سورہ حشر 28ویں پارے دی سورہ ایدی آیت نمبر 9 اچ اللہ پاک ارشاد فرماندا ہے وَمَن یُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِکَ هُمُ الْمُفْلِحُونَ، کہ جیڑا شخص اپنے نفس کے لالچ تو بچا لیا گیا تو ایسے ہی لوگ سکسیسفل لوگ ہیں، یہی لوگ کامیاب لوگ ہیں۔ ایک لفظ بولیا جاندہ ہے ہیرس، لالچ نو تعبیر کرنے واسطے ایک لفظ بولیا جاندہ ہے تما، تو میم آئین، یعنی تم ان تو ساڑی زبان آگیا لفظ تما۔ یہ سارے الفاظ قرآن و حدیث نے بیان کیتے نے لفظ لالچ دی شراوی، یا انج کہہ لو لالچ ساڑی زبان دا لفظ ایدے ہم مانا الفاظ اینے جڑے میں عرض کر دیتے۔ ہون آؤ اصطلاحاً لالچ کنو کہندے نے؟ میں 2-3-4 جمعے پہلے بھی ایک عربی دا مقولہ پڑھیا سی کہ چیزاں اپنیاں زداں دی وجہ تو ایڈنٹیفائی کیتیاں جاندیاں نے، ہوندیاں نے، چیزاں پہچانیاں جاندیاں نے اپنی زد دی وجہ تو، یعنی رات اودوں سمجھ آئے گی جدوں دن سمجھ آئے گا، دن اودوں سمجھ آئے گا جدوں رات سمجھ آئے گی، اجالا اودوں سمجھ آئے گا جدوں تاریکی سمجھ وچ آئے گی، اونچائی اودوں سمجھ وچ آئے گی جدوں پستی سمجھ وچ آئے گی۔ اسی طرح لالچ اودوں سمجھ آئے گی جدوں ایدی زد لفظ قناعت تے بندہ غور کر لے۔ قناعت کنو کہندے نے؟ امام قشیری علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب الرسالۃ القشیریہ دار المعارف تو چھپی ہوئی ایک جلد دی عربی کتاب ہے، 2 حصیاں تے مشتمل لے۔ حصہ پہلا پیج نمبر 295 ہوتے بابا قشیری علیہ الرحمہ لفظ قناعت نو ڈیفینیٹ کر دیاں خامہ فرسائی کر رہے نے، فرماندے نے القناعت الاکتفاء بالموجود وزوال الطمع فیما لیس بحاصل۔ قناعت اس عمل نو کہندے نے جو اللہ نے دیتا ہے، جو موجود ہے او دے تے راضی ہو جانا، اکتفا کر لینا، اور جو موجود نہیں، جو اللہ نے نہیں دیتا او دے پیچھے لالچ کر کے دوڑنا نہ، انہوں قناعت کیا جاندہ ہے۔ قبلہ اسی تعریف وچوں تسی ایدے اپوزٹ ورڈ لالچ، ہرس، شح دی تعریف کڑ سکدے ہو۔ لالچ کہندے نے اللہ دی تقسیم تے ناراض ہونا، جڑی شے اللہ نے عطا نہیں کی تھی انہوں ناجائز طریقے نل حاصل کرن دی چاہت رکھنا، خواہش کرنا، انہوں لفظ لالچ نل تعبیر کیتا جاندہ ہے۔ اگر تو انہوں انی گل سمجھ وچ آگئی ہوئے تھے اگلی گل پڑھ کے سنائیے۔ میں قربان تے نثار جامع صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 1054 سماعت کریو ان عبداللہ ابن عمر
رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم قد افلح من اسلم ورزق کفافا وقنعہ اللہ بما آتاہ او کما در یتیم فرماندے نے میرے تے تواڈے رسول و نبی کریم علیہ تحیت و تسلیم فرماندے نے قد افلح من اسلم او جن نے اسلام قبول کر لیا کامیاب ہو گیا بات وہ چوم کے فرماؤ نا سبحان اللہ شکر الحمدللہ اللہ نے سانو اسلام دے منن والیاں دے کراں چ پیدا کیتا سانو کلمہ پڑھن دی بچپن تو توفیق اور سعادت عطا فرمائی حضور فرماندے نے روزی کا کفافا کامیاب ہو گیا او بندہ جنہوں اللہ نے دولت ایمان تو مسعود و مشرف کیتا پھر انہوں مقدور بھر رزق عطا کیتا کولی لے کے انہوں کسے کولو منگنا نہ پیا کسے چودری دی پواندی مل کے منتاں کرنیاں نہ پیاں سرکار فرماندے نے کامیاب ہو گیا او بندہ جنہوں اللہ نے ایمان دی دولت دنال نوازیا اور پھر انہوں مقدور بھر رزق عطا کیتا وَقَنَّعَهُ اللَّهُ بِمَا آتَاهُ تے اللہ نے جو انہوں عطا کیتا او دیتے قناعت کرن دی پھر توفیق بھی عطا فرما چھڑے خوش نصیبی یہ بندے دی قبلہ ہن میں تانوں قناعت سمجھا دیتی لالچ سمجھان لگا انگلیاں پھڑاؤ میں تانوں لے کے جلنا عرب شریف اندر جتھے اللہ دا قرآن لے کے جبریل اللہ دے پیارے محبوب دی واللیل زلف والے مدوحا مکھڑے والے ماہی دی زیارت واسطے آیا آکے اللہ دا قرآن پیش کیتا میں صدقے جاما 30واں پارا سورۃ التکاثر دا آغاز پیا ہندے بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم اليقین لترون الجحیم ثم لترون این الیقین ثم لتسألن یومئذ عن النعیم کھول کے مل کے فرمایو سبحان اللہ میں قربان جاما الہاکم اللہ پاک فرمان دے غفلت دا شکار کر دیتا تو انو الہا ان وچوں باب افعال وچوں الہا فعل ماضی سیگا واحد مذکر غائب والا الہا ان دی میننگ ہندی ہے قبلہ غافل کر دینا قوم بطور مفعول جمع مذکر حاضر دی ضمیر اللہ فرمان دے تو انو غافل کر دیتا الہاکم تو انو غافل کر دیتا غفلت دا شکار کر دیتا التکاثر باب تفاعل وچوں مصدر تکاثر دا معنی ہوندا ہے کثرت دی خواہش کرنا بہتے نو ہڑپ کرن دے چکراں چ رہنا اللہ فرماندا ہے بہتا حاصل کرن دی خواہش نے تانوں غافل کر دیتا حتی زرتم المقابر ایتھوں تک کہ تسی قبراں دے منہ ویکھ لے بندے دی ہرس ختم نہیں ہوندی بندہ قبر چ پہنچ جاندا ہے دی ہرس نہیں مردی اللہ فرماندا ہے کلا سوف تعلمون کلا حرف زجر و توبیخ اور قبلہ سین اور سوف مضارع تے داخل ہو کے زمانہ استقبال نو زمانہ حال دے نل ملان دی کام کر دینے صدقے جاواں اللہ فرماندا ہے ہرگز نہیں اللہ دا قہر ڈانٹ رہا ہے جلد ہی وہ ویلا آئے گا جدوں تسی جان
جان لو گے ثم کلا سوف تعلمون اللہ فرماندا ہے پھر کہہ رہے ہیں تسی جان لو گے کلا لو تعلمون علم الیقین اللہ فرماندا ہے کاش تسی جان لیندے تانوں یقین حاصل ہو جاندا اللہ ارشاد فرماندا ہے کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم عزتاں وچ اضافہ فرمائے سمجھ آ رہی ہے تقریر دی تھانوں میں قرآن پاک دی آیتاں پڑھ رہے ہیں میرا تہاڈا رب غفار ارشاد فرماندا ہے لوگو ہرگز نہیں جلدی تسی سمجھ جاؤ گے اور تسی چھیتی جہنم نو تک لو گے اکھاں نال تک لو گے اللہ فرماندا ہے قیامت دے دن پھر حساب دینا پائے گا نعمتاں دا بابیو یقین دیاں 3 قسماں قرآن و سنت نے بیان کیتیاں نے علم الیقین دلیل حاصل ہو جائے تے بندہ کسی گل تے یقین لے آوے ایمان لے آوے انہوں علم الیقین دے نام نال تعبیر کیتا جاندا ہے اور عین الیقین بندہ کسی چیز نو تک کے ایمان لے آئے علم الیقین کہلاندا ہے حق الیقین کہندے نے جڑی چیز وچ بندے دی آزمائش یعنی کسی چیز نو بندہ آزما لوے بندہ انہوں چیک کر لوے اور او دے تجربے وچوں گل آ جاوے اس چیز دا یقین حاصل ہو جائے تے انہوں حق الیقین دے نال تعبیر کیتا جاندا ہے اللہ فرماندا ہے تسی نہیں مننا تانوں شکار کر دیتا غفلت دا بہتے دی خواہش و حسرت نے لالچ تانوں لے کے ڈوب گیا ایون کہ تسی قبراں تک پہنچ گئے میں صدقے جاواں صحیح مسلم شریف دی حدیث مبارکہ 2958 حضرت ابو مطرف رضی اللہ عنہ ارشاد فرماندے نے اتیت النبی علیہ السلام ایک دہاڑے میں آمینہ دلال نبی با کمال رسول بے مثال معشوق اویس دلبر و محبوب بلال اللہ دے پیارے محبوب دی بارگاہ حاضر ہویا سرکار قرآن پاک دی تلاوت کر رہے ہیں آج کوئی سونی آواز اللہ کاری تلاوت کرے اکھاں چوں اتھرواں دیاں لڑیاں قبلہ دل بندے دا پسید جاندے اور جدوں قرآن والا نبی خود قرآن پڑھ رہے ہوئے گا سن والے کنج مست ہو کے سن دے ہونگے کہندے نے ہو با یقرأ الہاکم التکاثر اللہ دے پیارے حبیب سورہ تکاثر دی تلاوت پہ کر دے سن جدو آقا کریم نے ثم لتسألن یومئذ عن النعیم ساری سورہ شریفہ پڑھ لئی مصطفیٰ پاک دیاں اکھاں وچ اتھروں آ گئے کملی دے پلو نلنانو صاف کیتا میرے آقا نے لہجہ درست کر کے فرمایا یقول ابن آدم مالی مالی اس جملے دی عظمت نو کون سمجھے کون سمجھائے اور میرے نبی نے ساڑی لالچ دا نقشہ کھچ دیتا فرمایا آدم دا بیٹا بیٹے آباد رہو آدم دی تھی آدم دا بیٹا سرکار فرمان دے نے ہر وقت اے ہوئی گندے نے مالی مالی میرا مال حضور فرمان دے نے حالانکہ آدم دے تھی پتر دا مال صرف اوئیے جو انہیں کھا کے ہضم کر لیا جو انہیں پا کے پرانا کر لیا جو اللہ دے رستے چ خرچ کر کے بینک آف رحمت خدا چ جمع کرا لیا کسی صوفی شاعر نے کمال ٹرانسلیشن کی تھی وہ کہندے ہر کوئی آنکھیں میری اتنا تیری نا میری 4 دنوں دا میری
لا سجنا تے پھر مٹی دی تیری آباد رہو. جنہوں سمجھ آ رہی ہے بندے مل کے بلند آواز نال فرمان گے سبحان اللہ. میں قربان تے نثار جاواں. اللہ فرماندا ہے تہاڈا لالچ ختم نہیں ہونا, مر کے بھی ختم نہیں ہونا. مصطفیٰ پاک دی حدیث شامل خطاب کرن لگا اس آیت انہاں آیتاں دی اسی سورہ شریفہ دی تفسیر دے طور تے امام عبداللہ بن مبارک علیہ الرحمہ دی کتاب الزہد اے میری ذاتی لائبریری وچ موجود ہے. مکتبۃ المعروفیہ کوئٹہ پاکستان تو چھپی ہوئی پیج نمبر 110 تے روایت موجود ہے. ان انس بن مالک رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہلک ابن آدم ویبقى من حسنتان الحرص والعمل او کما مردہ مر جاندہ ہے پر وہ دیاں دو چیزاں باقی رہندیاں نے. حضور فرماندے نے ایک حرص ایک عمل. اے حمزہ یعنی علیف دے نال تو اڈے سمجھان واسطے کہہ رہے ہیں اے علیف نال عمل قبلہ علیف نال عمل عین والا عمل نہیں. اس عمل تو مراد امید ہوندی ہے. حضور فرماندے نے لمبی عمر دی خواہش اور مال اے بندے دا پچھا مردے دم تک کے چیزاں نہیں چھوڑ دیاں بلکہ صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 1046 شامل خطاب کر کے جلدی نل عنوان نو اگے لے چلیے. ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم قلب الشیخ شاب علی حب سنتین حب العیش والمال او کما حضور فرماندے نے بڑھے بندے دا دل بھی دو چیزاں واسطے جوان ہوندے. آقا جی کیڑیاں کیڑیاں دو چیزاں دی محبت وچ بڑھے بندے دا دل بھی جوان ہوندے. حضور چیزاں کیڑیاں کیڑیاں نے فرمایا حب العیش والمال. عیش عین دے نال اسی عیش و عشرت دے لفظ بانے اسی کچھ اور لینے ہیں قبلہ عربی جمانہ کچھ اور ہوندے. اسی عیش کہنے ہیں جڑا بغیر عللیاں تللیاں وچ بغیر کسی وجہ تو بندہ پیسے اڑاوے شراباں پیوے اسی انہوں عیش کہنے ہیں. لیکن عربی زبان وچ العیش تو مراد زندگی ہوندے. میں قربان تی نثار جاواں اور بھی میننگز ہوندیاں نے دیاں. سرکار فرماندے نے زندگی دی خواہش اور مال دی محبت جو بڑھے بندے دا دل بھی جوان ہوندے. بڑھڑے بابے کمبدے دکانہ تے بیٹھے ہوندے نے نوٹ کمائی ہوندے نے. پوچھئے بابا جی تُسی تے کدھرے مسلح ڈا کے اللہ اللہ کرو تُسی پیسے کی کرنے نے. وہ کہندے پتر وہ چل مینوں تے لوڑ نہیں رہنی پیسیاں نہیں میرے دو ترے پوترے دعاواں دین کے مینوں پچھوں استعمال کرنگے. وہ پترو دولت ٹل دی پھر دی چھاویں اے روپیہ پیسہ مالو دولت آج تیرے کول کل میرے کول پرسوں کسے اور کول. صدقے جاواں سمجھان واسطے محدث ابن جوزی علیہ الرحمہ دی کتاب عیون الحکایات دارالکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی عربی زبان دی کتاب ایک جلد وچ موجود ہے میری ذاتی لائبریری اندر. پیج نمبر 439+440 اتے اے روایت حکایت موجود ہے. یہ جانوراں دیاں کہانیاں پرندیاں دیاں کہانیاں بے جان مخلوقاں دیاں کہانیاں یہ ساڑھے بزرگ تاں بیان کر
دے سن تاکہ گل بندیاں دے انساناں دے سمجھ شریف وچ آ جائے قبلہ. حالانکہ اس گل دا حقیقت نال تعلق بے شک نہیں سی ہوندا مگر سمجھان واسطے زمین آسمان دے حقائق سمجھان واسطے. یعنی جویں ڈاکٹر اقبال دی چڑیا اور جگنوں نہیں تسی پڑھ پڑھ کے وڈے ہوئے, پہاڑ اور گلیری نہیں پڑھ پڑھ کے پتر مسکرا تے صحیح نہ پورا کر, نہیں تے اگلے جمعے میں جہنم دی تقریر تیار کر کے لے آنی ہو, میں نہیں پھر کہنا مسکراؤ تے پھر جہنم دے قولے, جہنم دے پامبر, جہنم دی آگ, جہنم دا عذاب سن کے تے پھر ظاہری بات بندہ روئی سکتا ہے نا. میں قربان تے نثار جاواں جے میں پہاڑ اور گلہری اقبال نے لکھیاں نے نظماں, اسی طرح قبلہ سمجھان واسطے محدث ابن جوزی لکھ دینے ایک لالچی آدمی سے وہ دے گھر وچ ایک سپنی نے کھوڈ بنا لی, سپنی رہن لگ پئی تے قبلہ سپنی دیندی سی روزانہ سونے دا انڈا, دا گولڈن ایگ. ہن تولے تولے نو ترسن والی دنیا قبلہ ایڈا بڑا انڈا 4.5 ماشے دا, اور روز نو کھوڈ چو لب جانا اودیاں تے لگ گئیاں موجاں. او اے وی بھول گیا کہ سپنی ہے کدی بھی مینوں ڈنگ مار سکدی ہے, او بھول گیا کہ سپ دی فطرت ہوندی ہے ڈنگ مارنا. دا نیچر کین ناٹ بی چینج, نیچر کدے نہیں بدل دی. میاں صاحب شیر لکھیا ہوندا ہے ٹرکاں دے پیچھے, لاکھ پڑھ لے تو پیار کے منتر ساجد, جن کی فطرت میں ہو ڈسنا وہ ڈسا کرتے ہیں. آج کل ویسے سپاں سپاں دی لوڑ نہیں, بڑے بندے جے سپاں والا کام کرن واسطے, بڑے بندے جے تکے نال بے قرار نے لوگ ڈنگ مارن واسطے, جنوں کچھ کوئی کام نہیں قبلہ او دوجیاں دی زندگی چ اگ لانی شروع کر دیندا ہے. میں قربان جاواں اللہ سانو توبہ دی توفیق دے وے. اے دنیا ایک سپنی ہے, انسان اپنے لالچ چ مدہوش مخمور ہو گئے دنیا دے نشے وچ بھول جاندا ہے کہ کدے بھی ڈنگ سکدی ہے. قبلہ سونے دا انڈا ملن لگ پیا, روز چکنا جانا عیاشیاں والی تعیش والی زندگی کینوں نہیں چنگی لگدی. قبلہ کوئی اللہ دے ولی ہون گے جنہوں چنگی نہیں لگدی, باقی ہر بندہ جاندا ہے میرا بچہ اچھے اسکول چ پڑھے, ہر بندہ جاندا ہے میں مچھاں نو تا دے کے باہر نکلاں تے لوکی انج کر کے کلیجے تے ہاتھ رکھن ہائے چودھریاں دا منڈا باہر آ گیا ہے. صدقے جاواں ہر بندے دی خواہش ہے 2.5 کروڑ دی گڈی میرے تھلے ہوئے, ہر بندے دی خواہش ہے کہ میں جاواں باہر نکلاں تے لوگ مینوں ویکھ کے سلیوٹ مارن. میں صدقے جاواں انسان دا لالچ کدے ختم نہیں ہوندا. دنیا دی ناگن تو دنیا دی سپنی تو بے خبر ہو جاندا ہے بندہ. سونے دا انڈا روز ویچ دے, عیاشی کر دے. ایک دہاڑے سپنی چپکے نال باہر نکلی, بکری نو ڈنگ ماریا, دوڑ کے کھوڈے چ وڑ گئی, بکری تڑفی, گھر والے کٹھے ہو گئے ڈانگا چکو سپنی نو مار دینے. جدوں بکری نو ٹکانے لا لیا وہ بندہ گھر والےاں نو کٹھے کر کے کہن لگا گل سنو میری, وہ جوانو تتے نہ ہو ہوش دے ناخن لو, اور کچھ کرن تو پہلے سوچ لو. سپنی مر گئی تے گولڈن ایگ روزانہ جڑا ملدا ہے سونے دا انڈا نہیں ملیا کرنا. اور چلو بکریاں ہور لے لواں گے, 2 انڈے انہیں ہور دتے تے 4 بکریاں آ جڑیاں نے, ایڈی کیڑی گل ہے. چلو چھڈو پر قبلہ سپنی نو پھر بلا کے انڈے دے چکراں چ پے گئے. پھر انہاں نے فراموش کر کے حقیقت تو نظراں چرا کے زندگی گزارنی شروع کی تھی. ایک دہاڑے سپنی نکلی, نوکر نو ڈنگ ماریا, کفن دفن جدوں کر لیا ڈانگا پھر کڈ لیاں, سپنی نو اج مار دینا ہے. وہ پھر کہنے لگا لالچی بندہ بابی, وہ پھر کہنے لگا ٹھہر جاؤ, نوکر تے وہ جڑا چلا گیا, سونے دا انڈا نہیں جے لبنا. پھر چپ کر گئے. ایک دہاڑے سپنی باہر نکلی, پتر نو ڈنگ ماریا, بچے کھیڑا درخت دا نہ لگ دے دے. لیکن برا ہووے ستمع دنیا دا, برا ہووے لالچ دا, برا ہووے اس بھوک دا, پیسیاں نال بندہ رجدا ہی نہیں. کروڑ ہووے بندہ کہندا ہے 2 ہو جائے تے سواد آ جائے, جدوں 2 ہو جاندا ہے بندہ کہندا نہیں 4 ہو جائے نا تے چس ہی آ جائے, 4 ہو جائے تے کہندا ہے نال دے چودھری نو سیکا ادوں ملے گا جدوں 2 مربے زمین میں خرید لئی. لالچ دا گراف اچا ہوندا چلا جان لے. ایک دہاڑے بیوی نو بھی ڈنگ مار دیتا, ایک دہاڑے پھر انہوں قبلہ خود بھی ڈنگ مار دیتا. سپنی
نے وقت نہیں ورنہ میں تفصیل وچ جاندا جدوں پتہ لگ گیا ہن میں نہیں بچنا سونا چاندی اکٹھا کیتا سی ایتھے ہی رہ جانا میں اگلے پاسے چلنا وا انہیں رولا پایا محلے داراں نو بلایا کہن لگا میں اللہ کولوں معافی منگلا لالچ دی پٹی نے میریاں اکھاں نو انیاں کر دیتا سی او لوگو اس دنیا دی ناگل دنیا دی سپنی تو بچنا اے نہیں جے معاف کر دی میں توانوں اج تک نہیں دسیا جڑے کاٹن دے سوٹ پا کے پھردا ساں اے جڑے میرے قیمتی لباس ہوندے سن اے میریاں سواریاں تے میرے جوڑے تے میرے گھوڑے اے میری محنت دی کمائی نہیں سی او میرے گھر وچ رہن والی سپنی دے انڈیاں دا قوال سی میرا لالچ مینوں کھا گیا میرا ہرس میری تمام مینوں برباد کر گئی اے سونے دے انڈے ایتھے رہ گئے اے کوٹھی بنگلہ حویلی مال جانور ایتھے رہ گیا میں چلا جائے دنیا دی ناگن تو بچ دے رہنا قبلہ سب کچھ چھڑ کے چلا گیا ایک دہاڑے مال و دولت چھوڑ کے دنیا داراں دے حوالے کر کے اسی بھی چلے جانا اسی واسطے میں اپنی کتاب مدنی دلبر دیکھ صفحے تے لکھئے تو بھی فانی ہے میں بھی ہوں فانی یہ جہاں ہے نہ تیرا نہ میرا آباد رہو تسی بھی کہو تو بھی فانی ہے میں بھی ہوں فانی یہ جہاں ہے میرا زندگی چیز ہے آنی جانی یہ جہاں ہے نہ تیرا نہ میرا میں جو شہر خاموشاں سے گزرا لرز اٹھی سماعت یہ سن کر میں جو شہر خاموشاں سے گزرا لرز اٹھی سماعت یہ سن کر کہہ رہی تھی قبر ایک پرانی یہ جہاں ہے نہ تیرا نہ میرا زندگی چیز ہے آنی جانی یہ جہاں میرا نہ بھروسہ ظہیر اس پہ کرنا جانے کب ذات یہ چھوڑ جائے ہے بڑی بے وفا زندگانی یہ جہاں ہے میں صدقے جاواں صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 1048 بھی جلدی جلدی سماعت کر لو سبجیکٹ نو اگے لے کے چلیے وقت تھوڑا گلاں بہتیاں ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم لو کان لابن آدم وادیانی من مال لابتغى واديا ثالثا ولا يملأ جوف ابن آدم إلا التراب ويتوب الله على من تاب أو كما حدیث پاک نو سمجھان واسطے ایدہ ترجمہ پیش کرن تو پہلے ایک اور حدیث پاک مکس کر لئیے
جامع الترمذی دی حدیث پاک نمبر 2376 پڑھن لگا میں. یہ دو تین دعاواں واسطے کیا گیا ہے. جناب عبید اللہ قادری یہ ساڈا بیٹا ہے ساؤنڈ سسٹم والا. انہاں دے تایا جان انتقال کر گئے. اللہ پاک جل شانہ جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے. ایک اور بچہ ہے عبید اللہ دی والدہ انہاں دی بیمار نے. اللہ پاک جل شانہ شفا والے معاملات فرمائے. ولید کوئی بچہ ہے انہاں نے بھی دعا واسطے کیا ہے بیمار نے. اللہ پاک شفا عطا فرمائے. میاں محمد مظہر صاحب دے پانجے بیمار نے سیریس حالت وچ نے. اللہ پاک جل شانہ شفا یاب فرمائے. محمد جنید قادری بچہ ساڈا مرید بہاول پور نال تعلق ہے. اللہ پاک مشکل کشائیاں فرمائے. اور تنویر نقشبندی صاحب اے فیصل آباد دے ایک دوست نے انہاں دی اہلیہ چلیاں گئیاں دنیا تو کوچ کر گئیاں. اللہ پاک جل شانہ نبی پاک علیہ السلام دی امی جان دے قدمین شریفین وچ بہشت بری وچ اعلیٰ مقام عطا فرمائے. حافظ محمد قادری صاحب حافظ محمد وقاص قادری صاحب یہ ساڈے پیارے مرید نے فیصل آباد نال تعلق. انہاں دی والدہ ماجدہ بیمار نے اسپتال وچ نے. اللہ پاک صدقہ پنج تن پاک دا صدقہ چہار یاراں دا شفا اور تندرستی والے معاملات فرمائے. لمبی زندگی عطا فرمائے. اللہ کل دی خیر فرمائے. اچھی آواز نال فرما دیو آمین. ترمذی شریف دی حدیث نمبر 2376 آقا فرماندے نے زبانی جائی آنی ارسلا فی غنمن. دو پکھے پگیاڑ بکریاں دے اجڑے چھڑ دیتے جان اتنی تباہی نہیں مچاندے جتنی تباہی دنیا دی لالچ بندے دے دین وچ مچاندی. ہن پڑھیے مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 1048 دا ترجمہ. سرکار ابد قرار فرماندے نے لو کان لابن آدم وادیان من مال. اگر آدم دے تھی پتر کول دو مال دیاں پریاں ہوئیاں وادیاں ہون. بیٹے آباد رہو. محمد عثمان قادری شاکوٹ تو اپنے دوستانو نال لے کے تشریف لے آئے. اللہ پاک جل شانہ قدم قدم تے کروڑا نیکیاں نال ہم کنار فرمائے. آمین کہہ دیو. سرکار فرماندے نے دو وادیاں پریاں ہوئیاں سونے چاندی دیاں ہیرے موتیاں دیاں مالو زر دیاں دھن دولت دیاں. کسے بندے کول ویسے آپس دی گل ہے وادی تو انہوں پتہ ہے کنوں کہتے ہیں دو پہاڑاں دے درمیانی جڑا حصہ ہوندے. کتنے بڑے بڑے پہاڑ ہوندے نے. مری وال آزاد کشمیر وال جاؤ تو پہاڑ زیارت کری دے نا بہت بڑے بڑے پہاڑ ہوندے نے. تے پہاڑاں دی درمیانی جگہ تسی سوچ سکدے ہو. تسی انج کہہ لو چھوٹی جی پہاڑی ہوے تے ساڈی مسجد جڈی ہوے تے اے جنہ اے دے وچ خلا ہے اگر ایڈی اونچی پہاڑی ہوے تے ٹھگ لگے ہون نوٹاں دے دولت دے ہیرے موتیاں دے. کی خیال ہے دنیا دا سب تو امیر بندہ نہ ہو جائے بندہ. ہن تو میں وادی سمجھا دیتی ہے ایڈی وادی ہوندی ہے. آقا فرماندے نے سی گئے تسنیہ اگر دو وادیاں بھریاں ہوئیاں سونے چاندی دیاں مال و دولت دیاں دھن زر دیاں. اللہ دے کسے بندے کول مصطفیٰ پاک فرماندے نے آدم دے تھی پتر کول ہون او پھر بھی نہیں رجے گا لبتغا وادیاں ثالثا. حضور فرماندے نے او چاہے گا تیسری وادی بھی میرے کول ہووے. یعنی ایک نل ایک رلانا دو نل دو رلانا انسان دی خواہش کدی بھی رجدہ نہیں بندہ اللہ ماشاء اللہ. جنہاں نو اللہ رجا دے وے تے پھر رجی جاندے نے نا. میں قربان جاواں آقا فرماندے نے لوگ بندہ نہیں رجدہ. حضرت سعد صحابی رسول نے دی تشریح عام بندیاں نو سمجھان واسطے بڑے مدھر انداز وچ کیتی. امام وقی بن جراح علیہ الرحمہ دی کتاب الزہد العلمیہ بیروت تو چھپی ہوئی پیج نمبر 102 اتے لکھے ہوئے. حضرت سعد فرماندے نے لو کانا لو کانا لو کانا لو کانا. سرکار کائنات دا صحابی فرماندے لو کانا لکم لکم کہندے نے تواڈے وچوں اگر کسے بندے دے کول ہون وادیانی من مال دو وادیاں بھریاں ہوئیاں مال و دولت دیاں کہندے نے مر علی سبعت او سہم اور او بندہ 7
7 درہماں تو گزرے 7 کھوٹے سکیاں تو گزرے صدقے جاواں اے 7 محاورتن بولیا گیا سمجھان واسطے جویں اسی ایک دوسرے نوں کہندے تینوں 7 واری یہ گل سمجھائی ہے حالانکہ سمجھائی 1-2 واری ہوندی ہے بندہ ایک واری کسی دے گھر جاوے کنڈی کھڑکاوے نہ ملے دوجی واری پھر جاوے نہ ملے فون کر کے کہندے کتھے میں تو میں 7 چکر لا لے نے حالانکہ چکر 2 ہی لائے ہوندے نے قبلہ اسی طرح محاورتن اسی 7 بولنے یا عربی وچ محاورے دی طور تے بول دیتا حضرت سعد نے فرمایا 7 سکے پیون او 2 وادیاں دا مالک نہ 7 سکیاں نو بھی نہیں چھڑے گا یہ ہوئی حال ویکھ لو انہاں چودھریاں دا امیراں کبیراں دا آپ خرباں روپیاں دے مالک نے ظالم آپ بجلی بھی فری آپ گیس بھی فری اور ساڈے ارگے ماڑے موٹیاں نو اسی تے لکھاں نالوں چنگے ہیں میں ماڑیاں دی گل پیا کرنا قبلہ جڑے 700-800 روپیہ دیہاڑی کماندے نے چوس لیا انہاں غریباں نو چوس لیا انہاں نو ماڑی ماڑی گل تے ٹیکس منوں تے خطرہ ہے کدی ہر زندہ بندے تے ٹیکس بھی نہ لا دین کہ بھئی تو پاکستان دی ہوا وچ ساہ نہیں لیندا لہذا ٹیکس دے میں قربان تے نثار جاواں سرور کائنات فرماندے نے بندہ نہیں رجدا ولا یملا جوف ابن آدم الا التراب حضور فرماندے نے ابن آدم دا پیٹ صرف مٹی پر سکتی ہے یعنی قبر دی مٹی بندہ مر جاندا ہے تے پھیری رجدا ہے ورنہ او دیاں خواہشاں او دیاں حسرتاں تمام نہیں ہوندیاں حضور فرماندے نے وَيَتُوبُ اللَّهُ عَلَى مَنْ تَابَ اللہ او دی توبہ قبول کر دے جڑا توبہ کرن دا ارادہ کر دے کئی بندے گھر بیٹھے گا اللہ معاف کرے اللہ تمہیں تو کوئی منہ سر بنانا معافی منگنا کوئی توبہ دا ارادہ تے کر کوئی منہ سر تے بنانا تیرا دل کبے گناہ تو بچا مینا میرے مولا گناہ تو بچا مینا میرے مولا گناہ تو بچا میل میرے مولا معافی کر عطا میل میرے مولا ٹھیک ہے میرے مولا گناہ تو بچا میل عبید اللہ بیٹے نے کیا ہے کہ میری والدہ ماجدہ بیمار نے 2 واری عبید اللہ لکھیا سی نا وہ اے ہوئی بچہ ہے اللہ انہ دی امی جان نو شفاواں عطا فرمائے سیدہ آمنہ پاک دا صدقہ نبی پاک دیاں 4 شہزادیاں دا صدقہ نبی پاک دی صحابیات دا صدقہ اللہ انہ دی والدہ ماجدہ نو لمبی زندگی دے گے انہ دے سر تے تا دیر سلامت رکھے ماواں نو بڑیا آسا ہوندیاں نے ساڑے پتر دے سر تے سیرے سجڑ اسی زندہ رہیے تے ویکھئے ماما نو بڑے چاہ ہوندے نے گل دور نکل جائے گی اپنا عنوان مکمل کریے گناہ تو بچا میل میرے مولا صحیح رحمت تیری ہر ایک دعا منظور ہو گئی ہے صحیح رحمت تیری ہر ایک دعا منظور ہو گئی ہے اے مجدہر سنا میں نا میرے مولا اللہ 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 کسے دی آواز نے نہیں تو انہوں اپنی آواز نے مزہ دے
دینے اپنی آواز کڈو حاضر ناظر اللہ رسول نو جان کے کہو اللہ مزہ نہ آوے تے اٹھ کے چلے جائے اللہ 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 گناہ تو بچا میں نے میرے مولا معافی کر عطا میں نے حافظ محمد خلیل رحمانی صاحب نے بھی دعا واسطے کیا ہے ہن میں نے یاد آیا گولڈوی صاحب نے ارشاد فرمایا سی اللہ انہاں سمیت تمام مشکلات وچ گھرے ہوئے میرے دوستاں احباب دیاں مشکل کشائیاں فرمائے آؤ تقریر نو اگے لے کے چلیے قبلہ جنہ بندیاں دے دل وچ برگشتگی بس جاندی ہے بغاوت جنہ دے اندر رچ بس جاندی ہے توبہ دی توفیقی اللہ پاک عطا نہیں کردا انہیں بوے تے کھولے ہوندے نے مگر لالچ وچ انے ہو کے بندے پٹک جاندے نے اللہ رسیاں ٹلیاں چھڑ دے دے اللہ کہتے جا پھر کر کے وخا حملہ کی کر سکنے کڈا ڈاٹائیں تو کی کر لیں گا وخا کر کے اللہ اکبر داستان عبرت پیش کرن لگا قرآن کریم وچ بیان ہون والی اللہ دے پاک قرآن وچ سورہ بقرہ اور سورہ اعراف وچ قصہ موجود ہے التفسیر الکبیر امام فخر الدین رازی علیہ الرحمہ والی العلمیہ بیروت تو 33 پارٹس وچ چھپی ہوئی جلد نمبر 3 پیج نمبر 120 اتے روایت لکھی ہوئی ہے حضرت جناب داود علیہ السلام دا زمانہ سی تے آپ دی امت دے کچھ لوگ تقریباً 70-80 ہزار لوگ شہر ایلا مدینہ اور شام دے درمیان سمندر دے کنارے تے آباد سن میں صدقے جامع ان لوگوں اللہ پاک جل شانہ نے 6 دنوں وچوں ایک دن عبادت دا عطا کیتا سی اصحاب السبت ہفتے دے دن والے انہاں لوگوں نوں کیا جاندا ہے اللہ نے یہ مچھلیاں دا کام کردے سن مچھلی گیری کردے سن ماہی گیری مچھلیاں پکڑ کے منڈیاں بازاراں وچ قرب و جوار دے سیکٹرز وچ بابا جی فروخت کردے سن جتنے تجارت پیشہ لوگ بیٹھے ہو مزدور بھرا بیٹھے ہو اللہ تہاڈیاں عزتاں وچ اضافہ فرمائے کاروبار چ برکتاں عطا فرمائے اوے دھوکھا فریب لالچ دی بنیاد تے کٹھا کیتا ہویا پیسہ ہوندا وہ بھی پیسہ ہے پر اللہ دی قسمیں جدو بندہ اپنی اماؤنٹ وال ویکھدا ہے بندہ خوش نہیں ہوندا اندر خنجر وجدے نے میں کیڑے کرتوت کھول کے کٹھے کیتے میں 2 نمبر صرفاں ویچیاں میں 2 نمبر دالاں ویچیاں میں 2 نمبر تیل بنا ویچے میں 2 نمبر صابن ویچے میں اپنے بچیاں نو حرام کھوایا اے کوٹھی میری نہیں اے غریباں دے پیسیاں دیئے اے حویلی میری نہیں رشوت دے پیسیاں دیئے جدو بندہ اپنا احتساب کر دے کچے چٹھے کھول کے سامنے آ جاندے نے اللہ دی قسمیں رکھی مسی کھان والا بندہ پاویں سارا دن جوتیاں چٹکھاندہ پھرے شکنجوی ویچ کے 800-900 کما کے لے آن والا رات نو جدو بھی سوندا ہے نا اور تاریاں بھرے اسمان والویخ کے تتی ہوئی منجی تے لمے پہ کے کہندے یا اللہ تیرا شکر ہے جو دیتا ہی میرے ہاتھ دا کمایا ہویا دیتا ہے آباد رو میرے پتر داود پیغمبر علیہ السلام دا زمانہ اللہ پاک جل شانہ نے بذریعہ پیغمبر حضرت داود علیہ السلام انہاں لوکاں نو حکم دیتا شہر ایلا دے باسیاں نو فرمایا ہفتے وچ 6 دن تواڈے ایک دن ساڈا 6 دن تسی رج کے ماہی گیری کرو مچھلیاں پکڑو
پکڑو شکار کرو ویچو منڈیاں چ 7واں دن ہفتے دا دن ساڈی عبادت وچ گزارنا ہے پترو اے بھی ساڈا اعزاز ہے ساڈا آنر ہے اسی لجپال آمنہ دے لال دی امت چ پیدا ہوئے ہیں صدقے جاواں جمعہ ساڈے تے فرض کیتا گیا مگر سارا دن ساڈے واسطے کاروبار حرام نہیں سورہ جمعہ پکار کے گندیے فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا آگے کیے وَابْتَغُوا جی بول دیا کرو یار جنہوں آندھی ہے آیت بول دیو وَابْتَغُوا مِن فَضْلِ اللَّهِ اسی طرح ہی ہے وَابْتَغُوا اصل چ میں یہ آیت میں تیار کر کے نہیں لے آیا یعنی میں پڑھ کے نہیں آیا تازہ پتر اسی طرح ہی ہے آندھی ہے کسی نو صحیح وَابْتَغُوا مِن فَضْلِ اللَّهِ ٹھیک ہے وَابْتَغُوا مِن فَضْلِ اللَّهِ من تبعیزی ہے ابتغوا سیگا جمع مذکر حاضر والا فعل امر والا اللہ فرماندہ ہے جدو نماز جمعہ مکمل ہو جائے نا تے پھر نکلو اللہ دی زمین وچ اللہ دا فضل اپنا حصہ تلاش کر کے اپنے گھر لے آؤ اللہ دے فضل وچوں اپنا حصہ تلاش کر کے اپنے گھر لے کے جاؤ میں قربان جاواں اے ساڈا اعزاز بن کے خیر الورا آ گئے مصطفیٰ ہم گناہگاروں کی بہتری کے لیے بن کے خیر الورا آ گئے مصطفیٰ ہم گناہگاروں کی بہتری کے لیے ایک طرف بخششیں ایک طرف جنتیں کیسے انعام ہے امتی کے لیے اللہ پاک نے حکم دیتا سی ہفتے دے دن شکار نہیں کرنا تے کاروباری بندے بھی قسم نال حد کر دیندے نے ایسا جگاڑ لاندے نے بندے دی عقل دنگ رہ جاندی ہے ایسی ملاوٹ مکسچر بنانا تے کوئی ساڈے کولوں سکھے ہائے ہائے حرام حلال کرنا تے کوئی ساڈے کولوں سکھے آدم دے تیاں پتراں تے بس ہو گئی بس صدقے جاواں الا ماشاء اللہ ساریاں دی گل نہیں پیا کردا بنی اسرائیلیاں دا دھوکھا ویکھو اللہ نال دھوکھا شروع کر دیتا شیطان نے ایسا انہاں نو قبلہ پٹو پایا انہاں نے ایک عجیب و غریب طریقہ کڑ لیا انہاں نے جمعے والے دن چھوٹیاں نے کھالیاں بنا لیاں کھالیاں دے کناریاں تے بڑے بڑے ہوز بنا لے ہوز ذرا ڈونگے کر کے بنائے مچھلیاں پتر عثمان قادری تیردیاں آوندیاں سن جمعے دن کام بند کر کے آ جاندے سن بننے جڑے بنیاں جڑیاں بنائیاں سن بنیاں جڑیاں نالیاں دے اتے بنیاں او توڑ دیندے سن مچھلیاں قبلہ وچ تیردیاں جمپ لاؤندیاں اٹھکیلیاں کردیاں دھوپ سیکدیاں ہفتے نو تڑکے جدوں انہاں نے آنا سیر کردیاں سمندر دی انہاں نے وچوں دی نالیاں وچوں ہوزاں دی اندر آ جانا ہوز انہاں نے اپنے بنائے ہوئے سن اتوار نو آ کے مچھلیاں کڈ لینیاں تے کاروبار چمکا لینا یعنی انہاں نے نہ ہنگ لگے نہ پھٹکڑی رنگ بھی چوکھا آئے کہ بلا اوتر بھی پورے ایتر بھی پورے حضرت داؤد نو کہنا او جی اللہ دی قسمیں اسی تے اللہ دا حکم مان لیا ایدروں شیطان نو بھی راضی کرنا ہفتے دا دن بھی بزنس وچ گزارنا رب کریم جل شانہ دے کچھ سچے بندیاں نے روکن دی کوشش کی تھی انہوں نے کہا چلو یہ کوئی حرام نہیں اگو دلیل ویکھو پیش کی تھی امام راضی نقل کر دینے دلیل پیش کرن لگے کہندے نے نحن علی هذا العمل منذ زمان فما زادنا اللہ به الا خیرا گزر گئیاں اسی ہفتے دے دن نالیاں دے ذریعے ہوزاں دے ذریعے شکار کرنے ہیں ویکھو جے سانو اللہ دا عذاب آنا ہوندا تے ہن نو آنا جاندا اللہ ناراض ہوندا تے ہن نو اپنا عذاب نازل نہ کر دیندا ویکھو جی اسی تے ایک نمبر جی اے تے اللہ دا فضل جی نعوذ باللہ ویکھو کیتیاں کھیڈاں شیطانی کھیڈیاں اپنیاں ترکیباں لڑائیاں اللہ دی حکم عدولی کیتی پھر کہن لگے اللہ نے سانو
اپنا ایک کرم دیتا ہے اللہ نے فضل کیتا ہے اللہ سانو برکتاں دیندا ہے انہاں دا ایک گندا جواب سن کے او جڑے مبلغ لوگ سن حضرت داؤد علیہ السلام دے سچے صحابہ انہاں نے کند مار لی شہر دے اندر ادھر ہو گئے ایناں نو ادھر کر دیتا کہن لگے اللہ دے عذاب دا انتظار کرو اے ہس دے رے بڑے بڑے بزنس مین بڑے بڑے مگر مچ کہن لگے اللہ دا فضل ہے ساڈے تے اسی ہفتے نو بھی ویلے نہیں رہندے ہفتے نو بھی ویلے نہیں رہندے اللہ ہی جانے میں کی کہی جانا آپ ہی سوچ لو میں کی کہہ کے چلنا کہن لگے اسی ہفتے نو بھی ویلے نہیں رہندے بڑے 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 مال اسی اکٹھے کر لے بڑیاں دولتاں اکٹھیاں کر لیاں اللہ قرآن وچ نقشہ پیش کر دے پہلا پارا سورۃ البقرہ آیت نمبر 65 کدی قرآن پڑھیا کر اللہ فرماندے وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِي نَعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ نے فرمایا بندر بن جاؤ سارے بندر بن گئے تفسیر سمرقندی والیاں نے لکھی ہے ادھے خنزیر بن گئے ادھے بندر جوان بندر بن گئے بوڑھے خنزیر آئی تو دو تین مسئلے بھی سن لو اے بعض بندے کہندے نے جی خنزیر یا سور کہن دے نال زبان 40 دن ناپاک ہو جاندی ہے یہ گلاں تسی کولوں بنائیاں نے ان دا شریعت نال کوئی تعلق نہیں او بھائی اگر خنزیر کہن نال زبان ناپاک ہوئے قرآن وچ ایک تو زائد مرتبہ لفظ خنزیر موجود ہے حدیث وچ سینکڑوں مرتبہ موجود ہے لہذا سور ویسے ناپاک ہے ایدہ گوشت حرام ہے قبلہ لیکن سور کہنا سمجھان واسطے خنزیر دا نام لینا ناجائز نہیں ہاں کسے بندے نو نعوذ باللہ خنزیر کہنا جانور نل تشبیح دینا گالی کرنا اے غلط ہے اسی طرح قبلہ عوام بچ اے بھی معروف ہو چکی ہے وہ جی یہ جنہیں باندر نے کہنے اوندے نے خنزیر نے یہ جی انسانہ دیاں بدلیاں ہویاں شکلہ نے نہ پتر نہ دین جو وعدہ کاٹا نہ کریا کرو اے انسانہ دی بدلی ہوئی شکل نہیں اے مستقل اللہ دیاں جی دیاں جاگ دیاں شروع تو مخلوقہ نے اللہ دیاں پیدا کی دیاں ہویاں او جڑے باندر بنے سن نہ جڑے سور بنے سن 3 دن تک زندہ رہے 3 دنہ تو بعد روندیاں کرلاندیاں مر گئے عبرت دا نشان بن گئے پتر تو چپ کر کے تقریر سنی میری ہون تک دی اگر بولن دا ارادہ ہوئے تو میں ایک نکتہ پیش کرنے لگا مصطفیٰ پاک دے غلامانو راضی کرنے واسطے صدقے جامع اور میرے بچڑے سر اٹھاؤ سورہ انفال دی آیت نمبر 32 تے 33 پڑھن لگا میں اوتر اللہ نے باندر بنا دیتے خنزیر بنا دیتے ایدر واری آئی آمینہ دے لال دے کلمہ گو امتیاں دی ایدر واری آئی امت اوس امت دی جنہ نے کلمہ مینی پڑھیا مصطفیٰ پاک نے کلمے دی دعوت پیش کی تھی مگر کلمہ نہیں پڑھیا انہاں نے پتہ کیا اللہ نو کہن لگے ابو جہل تے ابو لہب وغیرہ کہندے نے فَأَمْتِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ آسمان دے ربا اگر برسا سکنے تے آسمانہ تو پتھر برسا اسی عبداللہ تے عبدالمطلب دے پتر نو محمد نو اسی اللہ دا رسول نہیں ہو مننا تیرا سچا نبی نہیں مننا تو آسمانہ تو پتھر برسا تو ٹٹوان دی بارش کر تو جوان دی بارش کر تو لہو دیاں بارشاں کر تو قتل کر دے تو مار دے سانو اسی عذاب بھیجن دے مستحقات زمین تے آسمان ڈیگ دے سانو مار دے پر رب نے پتر عذاب نہیں بھیجیا آمینہ دے لال نے پجے ہوئے نین اٹھائے کملی دے پلو نل صاف کر کے سورہ انفال دی آیت نمبر 32-33 پڑھ رہے ہیں عرض کیتا ربا اے مانگ بھی رہے نے انہاں نو باندر تے خنزیر بنایا سیو اے مانگ بھی رہے نے عذاب تو کیوں نہیں بھیج رہا رب نے قرآن دی آیت بھیجی فرمایا وما کان اللہ لیعذبہم وانت فیہم محبوبہ اللہ نو زیب نہیں دیندہ انہاں نو باندر بناوے انہاں نو عذاب دے وے تے انہاں دے وچ واللیل دیاں ظلفاں والیا تو وس بھی رہا ہوئے
انت فیہم کہہ رہا ہے آپ کا رب آپ کو. الطاف حسین شاہ صاحب کاظمی نے کمال کر دیتا کہندے نے انت فیہم کہہ رہا ہے آپ کا رب آپ کو کہ انت فیہم کہہ رہا ہے آپ کا رب آپ کو. فیہم کہہ رہا ہے آپ کا رب آپ کو. کیوں انہیں دوں میں سزائیں آپ کے ہوتے ہوئے. کیوں انہیں دوں میں سزائیں آپ کے ہوتے ہوئے. حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے. حال دل کس کہ حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے. حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے. کیوں کسی کے در پہ جائیں آپ کے ہوتے ہوئے. تاجدار ختم نبوت. میری آنکھاں بند میں نہیں ویکھ رہا کدے ہاتھ اُتے نے کدے تھلے نہیں اپنی اپنی مرضی نال. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. حق محمد حق محمد تیرے محمد تیرے محمد تیرے محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. میرے دوستو لالچ ایسی بری بلا ہے یہ دیکھو لو بندہ مردیاں وقت بھی نہیں بچدا. جنہاں نو اللہ پاک توبہ دی توفیق عطا کرے صاحب ایمان بندیاں دا لالچ کچھ نہیں بگاڑ سکدا. میں بھی یہ گل کولو نہیں کر رہا حضور دی حدیث دی بنیاد تے کر رہا. سنن النسائی شریف دی حدیث مبارکہ نمبر 3114 سماعت کریو. ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا یجتمع غبار فی سبیل اللہ ودخان جہنم في جوف عبد ولا يجتمع الشح والإيمان في جوف عبد أو كما قال. لالچی بندہ شیطان دے دھوکے چاہندا ہے. لالچی بندہ تے صاحب ایمان بندے نو اللہ پاک لالچ تو ویسے پاک کر دیندا ہے. لطیفے بھی مشہور نے لالچی بندیاں دے. ملا نصیر الدین ایک شخصیت گزرے نے پرانے زمانے دی. ہر تو مراد کئی زبانہ وچ انہاں دے قصے لطیفے لطائف مشہور نے. تو
وہ بچپن تو ایک لطیفہ جی سنتے آئے ہیں کہ مولانا نصیر الدین صاحب نے کسی دے کولوں دیگ منگی، دیگ دھاری، کسی گوانڈی کو بڑا دیگچا کہہ لو تسی، بڑا دیگچا منگیا ادھارا کہ بھئی گھر چ کوئی کھان پکان نو ضرورت ہے برتن دی، انہیں دے دیتا۔ اور جدوں مولانا صاحب دوسرے دن دیگ واپس کرن گئے نا تو دیگ دے نال کوئی چھوٹے چھوٹے کوئی 5-7 برتن، کوئی کجیاں ٹھوٹیاں، وہ بندہ بڑا لالچی سی کہنے لگا حضور اے برتن، وہ کہنے لگے تیری دیگ سو پئی ہے، بچے دیتے نے انہیں۔ اچھا ہن بندہ تے جاندا سی کہ دیگاں سوندیاں نہیں، دیگاں دے بچے برتناں دے نہیں ہوندے، لیکن لالچی سی نا، انہوں نے کہا چل اپنے آپ آ رہے ہیں دھیان دیو، مولانا صاحب بیوقوف آدمی نے، کوئی گل نہیں لے کے رکھ لے۔ اچھا کچھ دنوں تو بعد مولانا صاحب پھر پہنچے جی دیگ پھر چاہی دیئے، بڑا دیگچا لے لیا، 2 دن ننگے، 4 دن ننگے، 6 دن ننگے، 8 دن ننگے، 10 دن، 12 دن، 4-5 ہفتے لنگے تے دیگ واپس نہیں آئی تو قاری صاحب دے گھر آپ ہی چلے گئے، بوا کھٹکایا حضور دیگ آئی سی، اکھے جی انا للہ و انا الیہ راجعون، فوت ہو گئی۔ وہ کہنے لگا ہیں دیگ والا فوت بھی ہوندی ہے تے مولانا صاحب ہاتھ پھڑ کے مسکرا کے کہنے لگے دیگاں اگر بچے دے سکدیاں نے تے پھر مر بھی تے سکدیاں نے نا، لہذا لالچ بری بلائے۔ میرے تے تواڈے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی حدیث مبارکہ سنی جے، ترجمہ سماعت کریو۔ آقا فرماندے نے لا یجتمع غبار فی سبیل اللہ ودخان جہنم فی جوف عبد، اللہ دے رستے دی توڑ تے جہنم دا دھواں دوویں چیزاں ایک بندے دے ٹھڈے چ کٹھیاں نہیں ہو سکدیاں۔ فرمایا ولا یجتمع الشح والایمان فی جوف عبد، کسے بندے دے پیٹ چ کسے بندے دے سینے اندر حضور فرماندے نے لالچ اور ایمان دوویں کٹھے نہیں ہو سکدے، یعنی جڑا کامل الایمان بندہ ہوے گا لالچ دے تے حملہ نہیں کر سکدا۔ قبلہ موجم ابن عربی 3 جلداں دی کتاب، دار ابن الجوزی عرب شریف دا چھاپا عربی زبان دی کتاب، جلد نمبر 3 صفحہ نمبر 1063 تے ایک روایت ایک حکایت لکھی ہوئی ہے الفاظ دے اختلاف نال، الدر المنصور فی التفسیر بالماسور، 7 جلداں دی کتاب بیروت تو چھپی ہوئی، جلد نمبر 2 صفحہ نمبر 60 تے لکھی ہوئی ہے حضرت جناب عیسیٰ پیغمبر علیہ السلام جناب مریم دا بیٹا شہزادہ حضرت عیسیٰ علیہ السلام، اے شہزادہ میں سمجھان واسطے شہزادہ دا لغوی معنی نہیں لے رہا، کیونکہ شہزادہ دا لغوی معنی ہوندہ ہے شاہ دا بیٹا، تے حضرت عیسیٰ نو اللہ پاک نے اپنی نشانی بنا کے بغیر باپ تو پیدا فرمایا کہ میں اصطلاحی معنی آج شہزادہ کہہ رہے ہوں۔ حضرت جناب سیدنا عیسیٰ علیہ السلام صاحب معجزات و کمالات نبی، آپ دے معجزے ویکھ کے ایک یہودی کہنے لگا حضور میں چند دن تواڈے نال رہنا چاہنا، آپ نے اجازت دے دیتی، ٹر پے قبلہ رستے وچ رات پہ گئی۔ حضرت جناب عیسیٰ علیہ السلام نے پوچھیا سویرے اٹھ کے اپنا ناشتہ کرنا ہے تشارکونی، کیا تم میرے نال ہر قسم دی شراکت چاہنا ہے، کیا کھانا بھی تو تے میں کٹھیاں ہی کھانا ہے؟ قال نعم، کہن لگا ہاں، کان مع الیہودی رغیفانی ومع عیسیٰ رغیف، حضرت عیسیٰ علیہ السلام کو بیٹے ایک روٹی سی، جبکہ اس یہودی کو 2 روٹیاں سن، چپاتیاں دا جوڑا سی، مگر اس لالچی یہودی نے راتی ویکھ لیا کہ عیسیٰ کو 1 روٹی ہے، میرے کو 2 روٹیاں، جدوں صبح ناشتے وقت اسی کٹھے بیٹھ کے کھانا کھاواں گے، اے 1.5 کھا جان گے، 1.5 میرے واسطے بچے گی، میری ادھی روٹی یہ کیوں کھا جائے؟ کئی بندے کسے ماڑے بندے نو حق نہیں دین دے، انج ڈاکو کھو کے لے جان تے 5 کروڑ وہ برداشت کر لین دے نے، کسے غریب نو لاکھ نہیں دین دے، مر جان دے نے، دولت تے مر مٹ دے نے۔ میں صدقے تے قربان جاواں، کئی بندے روٹی سامنے آ جائے نا تے پتہ ہوئے نا کہ مال مفت اللہ دی قسمیں 3-4 دن دی کٹھی سٹاک کر لیندے نے، ٹھڈ جی سٹ لیندے نے۔ اللہ اکبر، جڑے مسکرائے ہو تہاڈی کیا بات ہے، جنہاں
जिन्हां दा चेहरा उतर गया है तुहाडी भी क्या बात है गल्लां ते मैं एक नंबर कर रहा अंदाज कुछ भी होवे पुत्र ए दावत वलीमा ते जाओ किसे दे घर शादी ब्याह ते मंगनी ते जाओ फौतीदगी ते दूर जाओ मेहमान बन के रोटी खान लगो तो नेर मचाण दी कोशिश ना करया करो अगले बंदे नूं भी बंदा ही समझया करो मेरे आका दी हदीस सही इब्ने हिब्बान मुअस्ससतुर रिसाला बैरूत तो छपी हुई 18 जिल्दां दी हदीस पाक दा मजमूआ जिल्द नंबर 2 सफा नंबर 449 आका फरमांदे ने इंसान जितने भी भांडे भरदा है उन्हां विचों बुरा भांडा ओदा पेट है भरदा ही नहीं बंदे दा पेट हर चीज बंदा खा जांदा है फिर भी नहीं रजदा भैणां दा हक अंदर सुट लैंदा है भरावां दा हक अंदर सुट लैंदा है चाचियां तायां फुफियां मासियां दा हक अंदर सुट लैंदा है फिर भी नहीं रजदा अखीर अपनी सगी औलाद कोलों ठुड्डे ते लित्तर खा के दुनिया तो जान ले अब मैं अल्लाह कोलों माफी मंगना या अल्लाह कदी किसे नु किसे दा मुहताज ना कर इस दुनिया च छोले बीज के छोले ही वडने पैंदे ने कणक बीज के कणक ही वडनी पैंदी है रब्बा अगर मेरे मां बाप नाल कीती हुई कोई नेकी तेनू पसंद आ गई है मौला औलाद दा मुहताज न करी तुरदियां फिरदियां जिवें बादशाहां तरह तुवें रौनकां लाइयां ने रब्बा इसी तरह दुनिया तो लै जाए मखलूक विचों किसे दा मुहताज न करी इत्थे ते रब्बा चपड़ासी नूं पता लग जाए मेरा मुहताज ओ नंबरदार बन के बह जांदा कित्थे जाइए किनू जाके हाले दिल सुनाइए रब्बा तेरी पनाह चाहने ये सारियां खराबियां तो मौला साडी जात नू बचाण दे सानू तौफीक अता फरमा मैं कुर्बान जावा हुजूर फरमांदे ने बंदा इतना खावे ते ओदी कमर सीधी रवे फिर भी अगर इंसान दा पेट ना भरे सरकार फरमांदे ने उन्हें चाहिए अपने पेट दे 3 हिस्से कर लवे सुलुसुल्ली शराबिही व सुलुसुल्ली तामिही व सुलुसुल्ली नफ्सिही एक किस्सा इमरान ला दइए अल्लाह के रख दइए ना नाराज ना अच्छा यार याद नारा लाया ना करो जे लाया करो तो फिर जवाना तरह लाया करो फिर इंज दा नारा ना लाया करो कि बंदे दे जज्बात ही मट्ठे पै जान फिर लब्बैक वाला नारा तो वैसे ही जज्बाती नारा है किबला दोवें हाथ खड़े करके इरशाद फरमाओ लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक नाराए रिसालत आका फरमांदे ने 3 हिस्से पेट दे किबला एक ओदे खाने वास्ते एक ओदे पीने वास्ते एक सांस वास्ते मैं तुहाडे हसान वास्ते गल नहीं कर रहा असीं जदों शादियां ब्याहां ते बाबा जी जाने अल्लाह तुहाडीआं अखां दे अथरूआं नूं कबूल कर लवे हुण मैं तुहाडी मुस्कुराहट भी वेखना चाहना बड़े बड़े अल्लाह दी कसमें बख्त बुलंद बंदे बड़े बड़े साहिबे नसीब झल्ले ही हो जांदे ने रोटी वेख के चरगे वेख के कोरमे जिवें जिंदगी च पहली बारी वेखिया हुंदा है किबला वो सरकार दी हदीस भुला देंदे ने और बड़े बड़े मेरे वर्गे दाड़ियां ते टोपियां वाले भी किबला सारी तबलीग इबलाग तेल लैन चला जाता है उत्थे फिर ओ ऊथम मचदा है किबला हुजूर दी हदीस 3 हिस्से कर लो एक खाने वास्ते एक पीने वास्ते एक साह वास्ते वो कहंदा पानी ते पींदे ही रहने आ दूजा हिस्सा भरो कोरमे नाल दूजा हिस्सा चरगे नाल इहो जिहा उमदा कट्टा ते बकरा ते छतरा ते दुंबा इहो जी शनवारी वाला लभणी है मुड़ के दोबारा साल बाद किधरे नसीब होनी है ते बहाना लांदा है ए भतीजे दी शादी दा खाना है सदके जाइए भतीजे दी शादी दा खाना हुण मतलब कि देगी पूरी खा जाओगे सदके जावा खान वाले हिस्से च भी खाना पीन वाले हिस्से च भी खाना सर ते उठाओ ना जीवन जोगे हो पूरा मुस्कुरा दिया करो ना ठंडे ही हो गए हो अज सदके जावा सुलु सुल्ली नफसी ही बंदा कहंदे सरकार ने फरमाया सी तीसरा हिस्सा साह लैण वास्ते कहंदा नबी
پاک علیہ السلام دی حدیث ہے وہ تے متقیاں واسطے وے چلو اے بھی اج بھر لینے کھانے نال سادیاں ڈوریاں تے اللہ دے ہاتھ وچ نے آئی آئی نہ آئی نہ آئی صدقے جاواں ڈاکٹر پھر کینچیاں نال کٹ کٹ کے ویکھ رہے نے ساہ والا پاسا کیڑا ہے پانی والا پاسا کیڑا ہے ہر چیز وچ نان تے کور میں واڑ کے رکھ دیندے پترو گلاں میریاں بھاویں مزاحیہ ہون گیاں لیکن گلاں ایک نمبر آؤ عمل دی کوشش کریے کسے بندے نے گول گپیاں دی ریڑی لا لا کے ساری زندگی اپنی دھی دی شادی دے کھانے لی پیسے جوڑے ہوندے نے اسی اجاڑے پا کے رکھ دینے قبلہ ضائع بھی کر دیں کھانا گل اگے نکل جائے گی نبی پاک علیہ السلام تو صدیاں پہلے دا زمانہ لالچ کی ہندی یہ حضرت عیسیٰ دی حکایت سماعت کرے ذرا یہودی نے ایک روٹی رات نو چپکے نل کھا لئی کہ حضرت عیسیٰ نو ادھا حصہ نہ دینا پوے سویرے جدو اٹھے حضرت عیسیٰ نے فرمایا لیا بھی جوانا بریک فاسٹ ٹائم ہو گیا ناشتے کا وقت ہو گیا فجاء ابی رغیفن او آیا نہ تے ایک روٹی لے کے آیا آپ نے فرمایا این الرغیف الآخر این الرغیف الآخر اور دوسری روٹی جوانا کتھے بے کون کھا گیا کہنے لگا اللہ دی قسم میرے کول تے کوئی روٹی سی معی الا احد میرے کول تے ایک کوئی روٹی سی کہنے لگا ایک کوئی روٹی سی آپ چپ کر کے کسی حکمت دی بنیاد تے ناشتہ ہویا سفر شروع ہو گیا تو پیر دے کھانے دا وقت ہویا جنگل چوں گزر رہے سن ایک بکریاں چارن والا ملیا حضرت عیسیٰ نے فرمایا یا صاحب الغنم بکریاں والیا جی حضور کون ہو تسی فرمایا انج کر سانو قیمتاً ایک بکری دے دے پیسے دیتے بکری لے لئی ذبح کی تھی کباب بنائے تکے بنائے خوشبوواں جدو اڑیاں نا تے لالچی یہودی بھی کول کول ہو کے آگے بہ گیا جدو کھانا بن کے تیار ہو گیا تنے بندیاں نے کھانا کھادا قَذَفَ عِیسیٰ الْعِظَامَ فِي الْجِلْدِ بکری دی کھال وچ آپ نے بچیاں ہویاں ہڈیاں پائیاں وَدَرَبَهَا بِيَسَاهِ اپنے ڈنڈے دے نال سٹ ماری فرمایا قومی بِإِذْنِ اللَّهِ اٹھ بکری اللہ دے حکم نال لکھ دینے فقامت الشاة تثغ بکری کان چاڑ دی ہوئی من منان دی ہوئی زندہ ہو کے اٹھ کے کھلا گئی کہ عیسیٰ دیئے شان ہے عیسیٰ پیغمبر نو جد صدقے نبوت عظمت ملی ہے محمد پاک دا کمال رتبہ کی ہوئے گا اسے واسطے تیالہ حضرت فاضل بریلوی نے آکھی آئے نا کہ جس کے تلوہ کا دھون ہے آب حیات جس کے تلوہ کا دھون ہے جس کے تلوہ کا دھون ہے آب حیات ہے وہ جان مسیح ہمارا نبی تاجدار ختم نبوت ہے وہ جان مسیح ہمارا نبی سب سے اولا سب سے بالا اچھی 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 آواز نال سب سے اولا قبلہ حضرت جناب عیسیٰ علیہ السلام نو بکری والا بیخ کے گین لگا کون فرمایا خود شاتا کا پہلے دے اپنی بکری پھڑنا گین لگا بکری بات چھ پھڑا گے من انتا تسی کون آپ نے فرمایا میں مریم دا پتر عیسیٰ ماں فرہ منہو او دوڑلا دیتی انہیں تے جاندیاں جاندیاں کہنے انت ساہر تو نعوذ باللہ جادو گریں حضرت عیسیٰ نے آنکھ پائی اس یہودی دے فرمایا باللذی احیاء
हादिहि शात फरमाया तैनू कसम लगे उस जात दी जिन्ने इस बकरी जिहदा गोश्त असीं खा चुके हैं इस बकरी नू जिंदा कीता उस जात दी कसम दस ओ तीजी रोटी किन्ने खादी कहण लगा अल्लाह दी कसम मैं ते नहीं खादी वक्त मेरा मुक्की जा रहा किबला आबाद रब वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातहू तवज्जो करे जरा अगे तुर पे किबला दूसरा दिन होया दोपहर दे खाने दा वक्त एक गावां वाले कोलों गां दा बछड़ा लिया बछड़ा लेके ज़बा कीता ज़बा करके जदों किबला गोश्त बना के खाना खाता उसी तरह हजरत जनाब ईसा ने बछड़े नू भी अल्लाह दे हुक्म नाल जिंदा कर दिता मौजज़ा विखाया फिर फरमाया जिन्ने बछड़े च जान पाई उस रब दी कसम हलफ दे मैनू दस वो रोटी किन्ने खादी कहने लगा अल्लाह दी कसम मैं नहीं खादी बिस्मिल्लाह बच्चा मुस्कुरा पिया एदा मतलब है तेनू पता ही नतीजा की निकलना भैया आबाद रवो शाह तो आबाद रवो हर गम तो आजाद रवो आपने फरमाया किन्ने खादी कहने लगा मैं नहीं खादी काफिला फिर तुर पिया दो बंदियां दा अगे के किबला और रात गुजारी अगला दिन दोपहर होई ना सस्तान वास्ते एक जगह ते रुके करीब एक बस्ती सी वो बंदा हुण जिहड़ा हजरत ईसा अलैहिस्सलाम दे नाल सी यहूदी कहण लगा ए किहड़ा कोई एडी गल है डांग ही मारनी है ते कुम बेज़निल्ला ही कहना ए ते बंदा कोई भी कर सकदा है नहीं समझे पता नहीं कित्थे बैठ के तकरीर सुनदे हो इंटरनेट ला के फिर कहंदे बड़ी पंप दलील पेश कीती है इत्थे लाइव साडे सामने बैठे हो सानू भी कुछ दस्सिया करो गुज्जर बाबा आबाद रहिए हजरत जनाब ईसा दा डंडा चुकिया कहण लगा ए ते एडी गल ही कोई नहीं डंडा ते मैं भी मार सकना कुम बेज़निल्ला ए ते मैं भी कह सकना तुर पिया एक बस्ती च पहुंचिया बस्ती दे बंदे परेशान कहने लगा की होया कहंदे ने साडा बीमार साडा सरदार बीमार है करीब है मर गए कहने लगा मैनू करीब ले जाओ सरदार दे कोल लत फड़ के ना कादरी पुत्र लत फड़ के ते डांग मार दे कहंदा कुम बेज़निल्ला सरदार कहे ओ पागल हकीम तो बचाओ मैनू डांगा मार के एक सिर च डांग मारी कहने लगा उठदा क्यों नहीं कुम बेज़निल्ला सरदार मर गया उन्होंने फड़ के रस्सी पा ली बन लिया किबला फांसी देन लगे उधरों ईसा अलैहिस्सलाम उठे लबदियां आ गए फरमाया रुक जाओ ए यहूदी ये मेरा साथी है इनू छड़ देवो अल्लाह दे दिते हुए मौजज़े दी ताकत नाल तुहाडा सरदार जिंदा सी करांगे उच्ची बोलिया करो ना यार ताजदार खत्म नबुव्वत हजरत ईसा अलैहिस्सलाम ने जाके अपने असा नाल टच कीता सरदार दा जिस्म फरमाया कुम बिइज़्निल्लाह सरदार भला चंगा होके जिंदा होके उठ के खलो गया यहूदी नू छोड़ दिता गया हजरत जनाब ईसा यहूदी नू नाल लेके टुरे रस्ते विच फरमाया हुण दस तैनू कसम उस जात दी जिन्ने बकरी जिंदा कीती गाय दा बछड़ा जिंदा कीता जिन्ने मुर्दा सरदार दे मुर्दा जिस्म विच असरे नो जान पा दी और रोटी किन्ने खादी सी कहने लगा बाबी अल्लाह दी कसम मैं वो रोटी नहीं खादी हजरत ईसा चुप करके टुरदे अगे गए ते तीन इट्टा मिट्टी दियां साहिबे मौजज़ा नबी ने हाथ लाया फरमाया अल्लाह दे हुक्म नाल गोल्डन ब्रिक्स बन जाओ और तीने इट्टा सोने दियां बन गईयां हजरत ईसा अलैहिस्सलाम ने फरमाया बह जा कहने लगा क्यों फरमाया कोई गलबात कर लीए कहने लगा पहले सोना ना वंड लईए पहले वंडी पा लईए लालची बंदे नू वंडियां दी बड़ी काली हुंदी है मैनू अफसोस हुंदा है ओए पुत्र जिन्नू छाती ते बिठा के बाप ने खिडाया हुंदा है ओए पुत्र जिन्नू अपने मुंह चो बुरकी कढ के पाई हुंदी अदालत च खलो के कहंदा अब्बा मेरा हिस्सा मैनू दे दे जालिमा इस बाप ने नाल नहीं खड़ना इन्हें मुरब्बे नाल नहीं खड़ने वंडियां पाण नू बड़े काले हुंदे लालची बंदा छेती जांदा वंड लो तकसीम कर लो कहने लगा वंडी पा लो हजरत ईसा अलैहिस्सलाम बैठे एक इट सोने दी ओदे वल नु कीती फरमाया लबीनतु लक ए तेरे वास्ते एक अपने वल कीती फरमाया लबीनतु ली इट्स मी ए मेरे वास्ते वे मुंह च पानी आ गया बुल्ला ते जीभ फेर के कहते आ तीसरी फरमाया लिमन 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 अकल रगीफ
او دے واسطے جن نے روٹی کھا دی سی کہنے لگا اللہ دی قسم میں ہی کھا دی سی سمجھ آئی گل دی تو حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا چک دنیا دے بھوکے آئے سارا کچھ تیرا اسی اللہ دے نبی انہیں جڑا ہاتھ لا کے مٹی نو سونا کر سکتا ہے انہیں کی کرنی دولت چک سارا کچھ لے جا لالچی آدمی سی تین اٹھاں سنبھال دیا عیسیٰ علیہ السلام چلے گئے اگلی کہانی پھر تسی سنی ہے بچپن کتاباں پڑھ دے آتے ہو لیکن اسی انہوں سمجھے نہیں دو دوست آ گئے ڈاکو انہوں نے چاکو رکھے آئی تھے کٹ دے جو کچھ ہے گئی اٹھاں کٹ کے رکھیاں انہوں نے کہا چل ٹانا مینڈا ہو یہ ساڑیاں نے کہنے لگا بھی گالے بھی آپ تین بندے ہیں اٹھاں بھی تین ایک ایک نہ کر لئی انہوں نے کہا ٹھیک ہے دوستی ہو گئی بہ گئے ہن جڑے دو آئے سی انہاں چوں ایک روٹی لین گیا ہن جڑا روٹی لین گیا اوتھے تندور تے روٹیاں لگواندا سوچدا ہے یار جے تینے ہی مینوں مل جان تے پھر نا موج لگ جائے دوواں نوں مار دیواں زہر پا دتی روٹی چ سمجھ آ رہی ہے میں جلدی ذرا شارٹلی سمجھا رہا ہوں کیونکہ میں نواں کلام لکھ کے لے آیا پڑھ لواں اجے نہیں سننا تے کوئی گل نہیں اپنے بچیاں نوں جا کے سنا دیاں زہر پا کے لے آیا ہن جڑے دو ادھر سن وہ سوچدے نے یار اٹاں تین نے بندے آپاں دوواں ڈیڑھ نہ کر لئیے جڑا گیا ہے او دا مکو ٹھپ دئیے انہاں نے اے پلان کر لیا انہیں او پلاننگ کر لی زہر ملیا کھانا لے کے آیا انہاں دوواں نے حملہ کر دیتا پتھر مار کے مار دیتا ہاتھ دھو کے روٹی کھان بیٹھے کھا کے روٹی سستان واسطے لمے جو پے تے پھر کون اٹھدا اٹھاں اتھے دیاں اتھے پیاں رہ گئیاں یہ دنیا دی حقیقت ہے دیکھو رسول پاک دے ممبر تے بیٹھے ہیں پیسہ ہر بندے نو چنگا لگدا ہے سمیت میرے لیکن دولت انج کٹھی کرو جویں غوث پاک نے کٹھی کیتی جویں حضرت عثمان غنی نے کٹھی کیتی تاکہ اللہ دے رستے تے خرچ کریے اپنے تیاں پتروں نو بھی دیو طبرانی کبیر دی حدیث ہے ایک صحابی نے کہا حضور میری ایک کوئی بیٹی ہے میں اپنا مال خیرات کر دیاں سرکار نے فرمایا تو کی چاہنا ہے تو سارا کچھ صدقہ کر دیں تے تیری تھی لوگاں کو منگدی پھرے اسلام رہبانیت نو پسند نہیں کرتا نا انصافی نہ کرو مگر پتر کسے دا حق نہ کھاؤ دو چیزاں تے رشک جائز ہے حضور دی حدیث ہے سرکار نے فرمایا ایک مال تے رشک کرنا جائز ہے مگر نیت یہ ہوئے کہ یا اللہ تو مینوں مالدار بنا میں تیرے رستے چ خرچ کراں تے دوجا عالم دا علم ویکھ کے یہ خواہش کرنی جائز ہے یہ ہرس کرنی جائز ہے ہرس دا لفظ ہر واری برا نہیں ہوندا سرکار کائنات واسطے بھی حریص علیکم اے لفظ اللہ دے پیارے قرآن نے بولے نے اوتھے حریص علیکم دا معنی ہے کہ تہاڈی بھلائی دے زبردست خواہاں نے سمجھ آ رہی ہے گل جی پڑھیے نواں کلام کسے دا حق نہیں کھانا اپنے مزدور دا حصہ کٹا کے تنخواہ کٹ کے دیہڑی کٹ کے اپنے پڑولے چ نہیں پانی روٹی کھا رہے ہو وہ کسے دے حصے دی بوٹی چک کے اپنے پیٹ چ نہیں پانی بہن دی دکان تے ناجائز قبضہ نہیں کرنا حویلی وچ بھرا دے حصے تے ناجائز قبضہ نہیں کرنا تے میں لکھیے قرآن کہہ رہا ہے لالچ بری بلا ہے قرآن کہہ رہا ہے لالچ بری بلا ہے قرآن کہہ رہا ہے لالچ بری بلا ہے دوزخ کا راستہ ہے لالچ بری بلا ہے لالچ بری بلا ہے لالچ بری بلا ہے سب صحف آسمانی یہی بتا رہے ہیں سب صحف آسمانی
یہی بتا رہے ہیں تبلیغ انبیاء ہے لالچ بری بلا ہے دوزخ کا راستہ ہے لالچ بری بلا ہے اپنے اپنے دل نو مخاطب کر کے دماغ نو مخاطب کر کے تسی بھی سبق پکا لو لالچ بری بلا ہے لالچ لا ہے دوزخ کا راستہ ہے لالچ بری بلا ہے لالچ بری بلا لالچ بری بلا ہے قسمت پہ کل کنات تجھ پہ بھی ہوگی رحمتی قسمت پہ کل کنات تجھ پہ بھی ہوگی رحمتی یہی قول مصطفیٰ ہے لالچ بری بلا ہے دوزخ کا راستہ ہے لالچ بری بلا ہے لالچ بری بلا ہے بلا ہے کرے راکھ سارا خرمن چھوڑے نہ پھر بھی دام کرے راکھ سارا خرمن چھوڑے نہ پھر بھی دام ایک منزلہ دوا ہے لالچ بری بلا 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 ہے بے فیض جگ مگاہٹ مثل سراب اس کی بے فیض جگ مگاہٹ مثل شراب اس کی اندھوں کا آئینہ ہے لالچ بری بلا ہے اندھوں کا آئینہ ہے لالچ بری بلا ہے لالچ بری بلا ہے لالچ بری بلا ہے بہرا نہ بن ذرا سن یہ ہے زہیر ناگل بہرا نہ بن ذرا سن یہ ہے زہیر ناگل بہرا نہ بن ذرا سن یہ ہے زہیر ناگل اندھا نہ بن ذرا سن یہ ہے زہیر
ناگے بحران پر ذرا سن یہ ہے زہیر ناگے دکھنے میں اپسرا ہے لالچ بری بلا ہے دکھنے میں اپسرا ہے لالچ بری بلا ہے دوزخ کا راستہ ہے لالچ بری بلا ہے لالچ بری بلا ہے لالچ بری بلا ہے وآخر دعوانا الحمدللہ